اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت آمنت باللہ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ کیسے کیسے گھر اجاڑے موت نے، کھیل کتنوں کے بگاڑے موت نے، اڈ کاغ گئے بگ گئے، اے نہ بگلیاں آئے اڈ جانا ہے، اے دنیا مقام فنا دائے تھے نام اللہ دا رانا ہے۔ پاک او ذات جس نے بغیر تھماں دے آسمان نو چھت بنایا ہے، پاک او ذات جس پانی دے اتے مٹی دا بچھونے بچھایا۔ ضروری نہیں کہ ہر بندے بڈھے ہو کے مرنا، ضروری نہیں کہ ہر بندے بیمار ہو کے مرنا، مالک دی فصل ہوندی، مالک دی مرضی ہوندی، پکا لوے یا کچی وڈ لوے، مالک جو ہے کچی نو امید ہوندی ہے کہ شاید میرا مالک مینوں پکا لے، تے جدوں پک جاندی ہے نا پھر تنوں داتری دی امید۔ جوانی وچ بھی موت آ سکتی، بچپن بھی آ سکتی، بڑھاپے تو اگاں تو مڑ گل ہی کوئی نہیں۔ خوش نصیب نے وہ لوگ جیڑے بچپن ہی اس پاسے لگ گئے۔ در جوانے توبہ کردن شیوائے پیغمبری، وقت پیری گرگ ظالم میشود پرہیزگار۔ جیڑی لکڑ کسے مستری کو ٹر جاندی، ان دی کوئی نہ کوئی شے بن جاندی، جیڑی قیمتی بھی ہوئے کسے مستری کو نہ جاوے مڑن دا بالنا نہیں بنتا۔ جویں مولوی صاحب فرما رہے سن، اولیاء کرام دی گل دسدے پے سن، تے میرے پیر دی انہاں مثال دتی خواجہ بہاؤالدین بخاری رحمۃ اللہ۔ انہاں دا قول ہے اگر تساں پیر ویکھنا ہوگا ان دے مرید ویکھو، کوئی زمیندار ویکھنا ہے تو ان دی پیڑی ویکھو، کوئی استاد ویکھنا ہے تو ان دے شاگرداں نوں ویکھو۔ جے دریا نہر دا پانی ویکھنا ہے نا وہ جی دریا دا ہونا ہے۔ مریداں نوں ویکھ کے پتہ لگ جاندہ ہے بھی یہ کسی کاریگر کو جاندے نے کہ نہیں جاندے۔ ہن اپنا سارے آئے بیٹھے ہیں مسجد تے، سارے دا دل موجود ہے، کئی دکان چ بیٹھے ہوئے، کئی کچھ سوچدے پے نے۔ ایویں جے پیر کو لوگ جاندے نے تو دل گھر رکھ جاویں، دل دکان تے پیا ہوئے، پیر تو دل دھوندا ہے نا۔ کپڑے دھونے ہوئے ایو جا کوئی دھوبی ہے جڑا تھانوں گالے چی دھو دے، اتار کے دینے پوندے۔ گھڑی خراب ہو جاوے ایو جا مکینک کو نہیں جڑا تھانوں آکھے ہاتھ چ ٹھیک کر دیں۔ این جی دوستو، پیر پکڑن دا مقصد کی اولاد ہو جاوے، اولاد تو بابیاں نہیں ہو جاندی۔ پیر پکڑن دا مقصد کی میرا کاروبار چل پے،
کاروبار انہوں دا نہیں چلتا. میں داڑھی رکھ لواں، انہوں دی داڑھی تو ساڑھے نال وڈی ہوندی. یہ پتہ ہی کوئی نہیں بھی پیر کیہو جا ہونا چاہیے تے پیر کس واسطے پکڑنا چاہیے. پیر کیہو جا ہونا چاہیے جی ذات دا سید ہوئے. یہ مقولہ غلط ہے. بلے شاہ تو بڑے دنیا سمجھایا وہ تو سید ہیں تے ارائیاں دے تو گنڈے گڑدا رہنا. وہ مڑیا کسے جا کے پیر مہر علی شاہ صاحب نو بڑیاں لوکاں دسیا وہ تو سید ہیں تو سیالاں دی بکریاں اٹھ چراؤندا رہنا. وہ ہٹیا نے پیچھوں. حضرت سلطان باؤ کون نے؟ سید نے، عوان نے. بزرگی ذاتاں وچ نہیں ہوتی، بزرگی ظاہرا علم وچ بھی نہیں ہوتی. شیطان کو تو بڑا علم ہے، مرزا قادیانی کو بڑا علم ہے. پیر دی نشانی یہ نہیں کہ وہ پیر دا پتر ہوئے. حاجی دا پتر جمدا حاجی نہیں ہوتا، کسی عالم دا پتر جمدا عالم نہیں ہوتا. ڈاکٹر دا پتر جمدا ڈاکٹر نہیں ہوتا. ایویں پیر دا پتر جمدا پیر نہیں ہوتا. جیڑی گلو یہ کام خراب ہو گیا نا ان دی وجہ ہی ہوئی. لوگ پیر دے پتر نو پیر سمجھتے ہیں. ان پڑھ بندے نو سارا قلعہ احمد آباد آکھے ایم اے، یہ ایم اے تھوڑے آکھن نو ایم اے ہو جاوے وہ تو ہی ان پڑھ. اسی طرح پیر وہ ہوندا جن دے وچ ترائے صفتاں ہوں. علماء دے سامنے میں یہ گلاں کرنا مینوں شرمندگی محسوس ہوندی پئی ہے، پر امید ہے کہ یہ پردہ پاون گے. عالم جو ہے پیر دے کتنے حرف ہوندے نے؟ 3. پیر دے وچ ترائے صفتاں من تو پیر ہے. انہاں وچ ایک صفت بھی نہ ہوئے تو پیر نہیں ہوندا. انج تو بورڈ لکھ دے کہ بڑا غوث لازم ہے، نہیں ہوندا ہے. پیر دے وچ ترائے صفتاں ہوندیاں نے تو پیر ہوندا ہے. پہلی صفت یہ ہوئے شریعت دا پابند ہوئے. شیخ سعدی فرماندے نے خلاف پیغمبر کسیرا گزید کہ ہرگز بمنزل نہ خواہد رسید. جیڑا نبی کریم دے طریقے تو باہر ہے وہ کدے منزل مقصود تے نہیں پہنچ سکتا. اگ کھاوے پانی تے چلے بھاویں اڈے اسماناں تلے، اور جیڑا سوم سلاد دا تارک کچھ نہیں ہوندے پلے. شیطان بڑی بندگی بھی کیتی ہے، عالم ہی بڑا. ایک بزرگ دا منکر ہو گیا، ان دا علم کم آیا، ان دی بندگی کم آئی. دور گشتی از حضور اولیاء در حقیقت دور گشتی از خدا. جڑا خدا دے ولیاں کو دور رہندا ہے حقیقت چ خدا کو دور رہندا ہے. گندیاں نو گل لاؤنا ولیاں دی شان ہے. پیر سجن عیب کجن ساڈا تا ایمان ہے. پیر مہر علی شاہ صاحب کو بندہ گیا، میں جی مرید ہونا ہے. آپ نے فرمایا ہو جا. آخر میریاں دو شرطاں نے. کئی آندے نے جی مینوں کچھ وکھاؤ تو میں تاں مرید ہونا ہے. یہ انج جی میں انا بندہ آکھے میں تاں آپریشن کراؤنا مینوں پہلے کچھ وکھاؤ، ساری عمر انا ہی لگا بتے گا. آپریشن کرا تینوں آپے نظر آ جاوے گا. یہ سمجھ دینے کہ پیر سے احسان کرنا مرید ہونا. نماز پڑھنی اللہ تے احسان کوئی نہیں. گناہ چھڑ دینے اللہ تے احسان کوئی نہیں. کسی دے کامل دا مرید ہو جانا یہ کامل دا احسان ہوندا ہے سانو قبول کر لوے تا. پیر مہر علی شاہ صاحب فرمایا کیڑیاں شرطاں نے تیریاں؟ یہ بڑے حریص ہوندے نے. حریص علیکم بالمومن یہ نبی دی صفت ہے. یہ بھی بڑے حریص ہوندے. دوزخ دی اگ تو بچ جاون.
نہ اپنے مال کی خاطر نہ اپنی جان کی خاطر، اللہ والے تو سفر کرتے ہیں ہمارے ایمان کی خاطر۔ اس آخیا جی میریاں یہ شرطاں نے، ایک تو میں نماز کو نہیں پڑھنی، دعا مینوں بدکاری دی عادت ہے میں وہ کو نہیں چھڈنی۔ اپنے دل تو پوچھو، کوئی ساڈے کول آوندا اساں ایو آکھنا چل دفع ہو جا تو، باویں ادو بھی گندے ہو بھی، لیکن ایک واری انہوں جھاڑ تو پوا بھی ہے۔ لیکن پیر میرے لیے شاہ صاحب فرمایا ٹھیک ہے منظور ہے، پر میریاں دوئیں گلاں توہیں مننیاں نے۔ وہ بڑا راضی ہو گیا، اس آخیا جی ہور جیڑا کام بھی آکھو پھر میں وہ کراں گا۔ پیر میرے لیے شاہ صاحب فرمایا جدوں اذان ہووے تے وضو کر لویں۔ ٹھیک ہے جی، جتھے میں بیٹھا ہواں اتھے نہ آویں، یہ دوئیں گلاں میریاں نے۔ وہ بندہ آندا جی ہتھوں چنگی گل ہے، تسی مینوں کوئی نصیحت ہی کرنی آئی، جتھے تسی ہوو گے میں نہیں آواں کروں، جدوں اذان ہوے گی میں وضو کر لواں۔ مرید ہو گیا، گھر چلا گیا، اذان ہو گئی۔ میرے آقا نے فرمایا جس وقت بندہ وضو کر لیندہ ہے نا، وہ شیطان دفع ہو جاندہ جڑا نماز تو روکدا ہے۔ تے اللہ والیاں دا قرآن حدیث تے یقین ہوندا ہے، اسی تو زبان نہ آنے ہیں نا، انہاں دا یقین ہوندا ہے کہ شیطان دور ہو جانا ہے۔ انہیں جی وضو کر رہا، جیسے وضو کر رہا نا تو وہ شیطان دفع ہو گیا جیڑا نماز تو روکدا ہے۔ دل وچ خیال آیا اور نماز تو میں اپنے واسطے پڑھنی، پیر واسطے تو نہیں پڑھنی۔ جدوں بندہ مردہ ہے تو انہوں آندے نے نہ منہ لاندے نوں کرو، اور بندیا جے جیوندیاں نہ کیتا تے کسے پھڑ کے کیتا تو ان دا کی فائدہ ہے؟ نماز بھی پڑھ لے۔ کتنا دن ہو گئے تے نماز بھی پڑھدا رہا تے وضو تو پیر دے آکھن تے کر لوے کرے، لیکن نماز پھر وہ شیطان دفع ہو جا پڑ۔ کئی سالاں دے بعد مڑ گناہ دا خیال آیا، عشاء دی نماز پڑھ کے اتھے پنڈی دے وچ فاشا عورتاں دے ڈیرے ہوندے ہیں، یہ رات نو ادھر نکل گیا، کسی عورت دا بوہا جا کے کھٹکھٹایا، اس عورت نے دروازہ کھولیا، عورت نو نظر نہیں آندا پیا تے اس مرید ویکھ لیا کہ پیر میر علی شاہ صاحب اندر بیٹھے ہوئے، پیچھاں کاڑ نہ ہٹیا، باہر جا کے سوچنے لگ پیا تائیں تے اس مینوں نہ روکیا۔ اچھا پیر نہ سویرے گل کراں گا، ہن میں کسی ہور کول چلا جانا۔ دوے پاسے گیا، اس عورت دا بوہا کھٹکھٹایا، انہیں بوہا کھولیا تو پیر میر علی شاہ صاحب اتھے بیٹھے ہوئے۔ ہن حیران ہو گیا کہ دوویں تے نہیں ہو سکدے، آندا میں دربار تو ویکھاں، گولڑا شریف نال ہی ہے، میں اتھوں ویکھ آؤنا، جی اتھے نہیں اے مڑ دوویں کی ہور نے، جی اتھے ہیں تو دوویں کی ہور نے، جی اتھے نہیں تو انہاں دوواں وچوں ایک تا ہے۔ ادھے جاندا پیا ہے، رستے وچ ابو پیر میر علی شاہ صاحب تشریف جاندے پے۔ آپ نے فرمایا مریدا تو وعدہ کیتا جتھے میں آواں گا تو نہیں آواں گا، کی گل ہے تینوں؟ کدی کسے کمرے جانا کدی کسے میرے خیر تو ہے؟ پیراں تے ڈگ پیا، رویا، اپنے آپ نے مخاطب ہو کے آکھدا ہے اور ظالماں اے بندہ ہو کے تینوں ویکھدا پیا جتھے جتھے جاندا پیا، وہ اللہ نہیں ویکھدا پیا تینوں؟ پیر دی صحبت وچ ایک کمال ہے، اولیاء را ہست قدرت از الہ، تیر جستا بازگر دانت درا، اللہ اپنے بندیاں نو طاقت دیتی ہوئی ہے، کمان وچوں نکلیا تیر واپس کر لیندے۔ 100 کوہاں تے مرشد وسے، پڑھ دے اور زبان نہ
کدے پیر تینوں منع کیتا گناہ تو؟ یہ تو سلطان بہو آخیا نا. اور جنہ گڈیاں نو ٹریکر لگا ہوندا ہے نا وہ دفتر چ بیٹھے ویکھ لیندے، دوئیاں گڈیاں نو نہیں ویکھدے. ایویں جس بندے دی پیر نہ محبت ہی نہیں، ہوں سوچدا میں شراب بھی پینا، میں نماز بھی کو نہیں پڑھدا، تو مینوں تو کدے پیر نہیں ویکھیا. تو ٹریکر تو لوا موڑ ویکھی تو ٹریکر ہوندا محبت پیر دی. حب درویشاں کلید جنت است، دشمن ایشاں سزائے لعنت است. حب الفقراء مفتاح الجنہ، درویشاں دی محبت جنت دی کنجی. ہر بندہ آندا میرا پیر کامل ہے، تیرے آکھنا تو کامل نہیں بنے. کدوں دا مرید ہوئے؟ گناہ چھڑ دیتے ہیں. جے نہیں چھٹے نا تو یا تیرے وچ کمی ہے تو یا تیرے پیر وچ کمی. یا پیر بدل لا کوئی تو یا اپنے آپ نو بدل. ہور لوگ تو ٹھیک ہوندے پے نے کہ تو آنا مینوں تو فائد نہیں ہوندا. کتنے جنازے نہ گئے ہو، کتنے جمعے پڑھے. میں تھوڑے کو پوچھدا پیا، بھویں ہاں اچھا نہ بولو، کچھ سوچو نا کیوں نہیں فرق ہوندا. کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون. پتھر چیت جنہندا باہو اتنے ضائع وسنا میاں ہو. تقریراں میں سننا ہے، جنازہ نہ بھی جاننا ہے. ایک گناہ دس دے جڑا تو جنازہ ویکھ کے چھڑ دیتا ہو. مردہ دل را نفس اخوس یا خبیث، گرچہ خاند بر زبانس نس و حدیث. جدوں دل مردہ ہو جاندہ ہے نفس پاک ہوندا ہی نہیں. باویں ان دی زبان تے قرآن حدیث 24 گھنٹے ہوئے، زبان تے ہی ہے نا. بر زبان تسبیح در دل گوخر، این چنی تسبیح کے دارد اثر. ملاں کی اذاں اور ہے مجاہد کی اذاں اور. جگ تے کرن واز علماء چنگا، پر عشق بیان کچھ ہور سنے. زبان دی تقریر ہور ہوندی. زبان کی کیا ہے؟ یہ تو نوکر ہے. بوئے کے مالک کھڑوندا ہے کہ نوکر؟ دل تو اندر وہ تو بادشاہ ہے. سانوں اتنے آکھیا دل آکھیا تو اسی آئے ہیں. دل آکھے کسی نو بھی تلاوت کر تو بندہ تلاوت کردا ہے. جے دل آکھے گالاں کڈ تے زبان دی کی پاوے کہ گالاں نہ کڈ. بر زبان تسبیح در دل گوخر، این چنی تسبیح کے دارد اثر. زبان تے واز نصیحت ہوئے، درود شریف ہوئے، تقریر ہوئے، تے دل وچ مجھی گائیں تے کھوتیاں دا خیال ہوئے، وہ تقریر کی اثر کرے گی. ٹینکی وچ پانی صاف نہ ہوئے، ٹوٹیاں سونے دی لاؤندا بن، پھر پانی صحیح ہو جاوے. اور ٹینکی وچ پانی صاف ہوئے گا نا تے ٹوٹیاں پرانیاں ہون، ٹوٹیاں بجیاں ہون گیاں تے پانی صاف آ جائے. پیر دلاں نو صاف کر دے. میرے آقا نے فرمایا لِكُلِّ شَيْءٍ سِقَالَةٌ وَسِقَالَةُ قُلُوبِ ذِكْرِ اللہ، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دلاں نو صاف کرن واسطے یہ اللہ دا ذکر ہے. ہر چیز دے واسطے کوئی نہ کوئی صفائی ہوندی، لیکن دلاں واسطے اللہ دا ذکر ہے. صابن بھی رکھ دیو کھرے وچ، کپڑا بھی رکھ دیو، اپنے آپ دھو لوے گا. کوئی دھومن والا بھی ہونا چاہیے. 7 گر ایسا ہو جو سکلی گر سا ہو، جنم جنم کے مورچے پل وچ دے ویکھو. کدوں دا پیر پکڑیا ہے؟ ہر 11ویں تے جاننا ہے، ہر عرس تے جاننا ہے. فائدہ تینوں کی ہویا ہے؟ انہاں تیناں چ کچھ تو ہے، تو من باویں نہ من. جے تو آکھیں میرے پیر کول کچھ نہیں تو ہور مرید نے تو انہاں نوں فائدہ ہو گیا ہے، تینوں نہیں ہوندا پیا. اندے چ پیر دا قصور کی؟ کوئی عورتاں گئیاں پانی بھرن،
ਖੂਹ ਤੋਂ ਸਾਰੀਆਂ ਭਰ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਤੇ ਇੱਕ ਜਿਹੜੀ ਇਹਨੂੰ ਖਾਲੀ ਲੈ ਕੇ ਆਉਂਦੀ ਪਈ। ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਰਾਹ 'ਚ, ਭੈਣ ਤੂੰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਆਈ? ਉਹ ਆਂਦੀ ਉੱਥੇ ਆ ਹੀ ਕੋਈ ਨਾ। ਉਹ ਆਂਦੀ ਉਹ ਬੰਦਾ ਪੁੱਛਦਾ ਜੀ ਉੱਥੇ ਨਾ ਆਇਆ ਇਹਨਾਂ ਕਿੱਥੋਂ ਭਰ ਲਿਆ? ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਲਾ, ਮੈਂ ਉੱਥੇ ਗਈ ਹਾਂ। ਉਹ ਨਾਲ ਦੀਆਂ ਆਖਿਆ ਗਈ ਤੇ ਉੱਥੇ ਹੀ ਆਈ। ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਉੱਥੇ ਬਾਂਡਾ ਰੱਖਿਆ ਕਿਵੇਂ ਆਈ ਆ? ਉਸ ਮੂਧਾ ਮਾਰ ਛੱਡਿਆ। ਉਹਦਾ ਕਿਹਾ ਭੈਣਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਇੱਕ ਤਰੋਪਾ ਵੀ ਪਾਣੀ ਦਾ ਕੋ ਨਾ ਪਾਉਣਾ। ਬਾਂਡਾ ਸਿੱਧਾ ਰੱਖ ਕੇ ਬਮਿਆ ਤੇ ਪਾਣੀ ਆ ਜਾਵੇ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋ ਨਹੀਂ ਕਿਸ ਵਕਤ ਮੌਤ ਹੋ ਜਾਏ। ਦੂਰ ਗਸ਼ਤੀ ਅਜ਼ ਹਜ਼ੂਰ ਔਲੀਆ ਤਰ ਹਕੀਕਤ ਦੂਰ ਗਸ਼ਤੀ। ਪੁੱਤਰ ਬਹਿ ਜਾ ਥੱਲੇ, ਬਹਿ ਜਾ, ਕਸ਼ਬੂ ਵਾਲਾ ਕੰਮ ਨਹੀਂ ਕੰਮ ਚੰਗਾ। ਲੋਕਾਂ ਦੀ ਤਵੱਜੋ ਬਦਲਦੀ। ਸ਼ੇਖ ਸਾਦੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह एक दिन तकरीर पे करते हैं तो एक बंदा तीले ना खेडन लग पे। आपने उन्होंने आख्या तू 3 गुनाह किए ने मेरी महफिल। नंबर 1 तू मेरी तवज्जो हटा छड्डी। नंबर 2 इन्हां लोकां दी तवज्जो तू हटा छड्डी। नंबर 3 जेड़ा तसलसल हो रहा खुदा दी रहमत दा वो रुक गया। ये रवाज बने हुए ने। मैं नारियां दे खिलाफ नहीं, मैं या रसूल अल्लाह आखना, मैं हयात और नबी दा कायल हाँ, मैं अपने पीर नू हाज़र नाज़र समझना। लेकिन नारियां तो मैं तकरीर दे विच मिन्नत करना उन्ना भी गल सुनी करो ते किसी नू सुनन दित्ती करो। सारी रात गुलाम हैं गुलाम है, मूँह ते दाढ़ी होंदी कोई नहीं, किवें गुलाम है? सारी जिंदगी बंदा आंदा रहे गुड़ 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 तो मुँह मिठा हो जाता है। और खावेगा तो मुँह मिठा हो जाए। गुलाम होवे तो दरिया ले रुका लिख देवे तो दरिया नू पता चल जाता है नबी दे गुलाम दा रुका है। ऐसे ऐसा रवाज गलत बना छड्डे ने कि लोग दुआ नू समझण लग पाउंदे ने इनू मुहब्बत कोई नहीं। रसूल दी मुहब्बत दे बगैर काम बन जाता नहीं बनता। पर मुहब्बत नू एडा औखा ना कर छड्डो। मैं मिलाद दा जलूस कढ़ना सरूर सब तो वड्डा मेरा जलूस होंदा, पर इनका मतलब ये नहीं है कि तुसी सड़क बंद कर दो। कोई मरीज बाहर मगरू आउंदा पिया है, किसी औरत नू तकलीफ है बच्चे दी, ते तुसी या रसूल अल्लाह या रसूल अल्लाह सुभान अल्लाह। मेरे आका नू ये चीज़ पसंद नहीं है, किसी का दिल दुखाना पसंद नहीं है। चीज़ां सिखियां करो तो समझ आएगी। दीन मौलवियों के घर का नहीं, दीन पीरां के घर का भी नहीं। मेरे आका ने फरमाया मेरी सारी उम्मत मुबल्लग है। मौलवी साहब तुसी बह जाओ ना, मैं फारसी च नहीं बोलता पिया, बह जाए कि थानू बैड़ियां आदतां पईयां आईयां ने। मौलाना रूह फरमांदे ने अज खुदा खाहिम तौफीक अदब बे अदब महरूम मांदा द लुत्फ़ रब। अल्लाह को अदब दे तौफीक मंगो, बेअदब खुदा दी रहमत तो खाली रहिंदा है। उन्हों नबी वली ते पीर पैगंबर की देना। मस्जिद किंदा घर है? अल्लाह दा है। महफल का भी अदाब होंदा है, मस्जिद का भी अदाब है, आप तो वड्डे का भी अदाब है, उस्तादां का भी अदाब है। ये सारे ज़रूरी ने। ये नहीं है कि एक बंदा नारे मारन लग पवे तो दूसरों नूं समझ ही ना आवे, सुनन ना देवे। मैं किराए तो जांदा कोई नहीं कि मैं ये आखां जिहड़ा टाइम लंघ जाए लंघ जाए। मैं तो ये आखांगा तुसीं दुकानां छड्ड के आए, कोई एक गल भी सुन लवोगे। हो सकता है मेरे पीर साहब फरमाते हैं मैंने आपको उस चश्मे का रास्ता बता दिया है जिस पर मैं तो नहीं पहुंच सका, हो सकता है तुम्हारे से कोई आली हिम्मत पहुंच जाए। साथों तो नहीं होया अमल,
کوئی سن کے تے عمل کر جاوے سانوں بھی فائدہ ہو جائے. پہلا تو یہ ہے وہ شریعت دا پابند ہوئے. نمبر 2 بے تما ہوئے. پیر با تما رہ زن شیخ سادی فرماندے راہ سن سدے نے ڈاکو وہ پیر نہیں وہ ڈاکو. مولانا روح فرماندے نے پیر بات آ بابا منگتا در کھڑے درویش وہ جڑا تیرے کو منگتا پیا اس تینوں دینا کی. شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی فرماندے نے تما توئے میم عین تائے حرف ہون تے ایک لفظ بننا. توئے تے نقطہ ہے میم تے عین تے جیویں تما دا لفظ نقطے تو خالی انجی تما والا پیر باطن دا خالی. مرید دے بچی جوان ہے اندر کول کھوتی ریڑی بھی کوئی نہیں پیر کار تے آندا ہے انہوں آندا مینوں نظر نیاز دے. جماں دی روٹی رج نہ کھادی چھانن ریت نہ کائی پیٹ دے اتے پتھر بدھے بکھیاں رات وہائی. ادو وڈا پیر کیڑا اندیاں صفتاں اندے چ ہونیاں چاہیے. تری صفت پہلی شریعت دا پابند ہے, دوسرا بے تما ہے, تیسرا انہوں کسی بزرگ دی خلافت ہوئے جنہوں عالم لوگ آکھن بزرگ. اے نہیں میں پیڑا کرایا تو مجھ مل پئی گیا یہ کامل ہو گیا. یہ تو کسی وظیفہ کیتا ہوں. کئی لوگ نے جنہوں نے عملیات کیتے ہوں. ٹائم تھوڑا ہے یہ جی میں کئی چیزاں کئی مثالاں ہیں میرے کو. بزرگی سب تو پہلے یہ کہ شریعت دا پابند ہے. داتا صاحب ہندو نال مقابلہ کیتا یوگی نال تو یوگی اڈ لیا. یہ تو سنیا نا سارے وہ تو مسلمان بھی نہیں گا. جی میں اسی اپنا گناہ لکاؤنے ہیں نا خدا دا ولی اپنی کرامت لکاؤں ہے. ایتھے کو اٹھ کے دسو اپنا گناہ سانو پتہ ہے جے ساڈا گناہ ظاہر ہو گیا نا تے ساڈی عزت چ فرق پی جانا. خدا دا ولی کرامت انج لکاؤں ہے جی میں اسی اپنا گناہ لکاؤں. انہوں پتہ ہے جے میری کرامت ظاہر ہو گئی تو میری منزل چ فرق پی جانا. داتا صاحب جس وقت وہ بندہ اڈ پیا تو پھر انہیں معلوم کیتا بھی ہن دین تے آنچ آؤندی پئی. پھر آپ نے اپنے جوڑیاں نو حکم دیتا انہوں لا کے لیا. پہلے بھی کر سکتے ہیں لیکن کوشش کرتے ہیں. چل بھلیا چل اتھے وسیے جتھے ہومن عقل دے انے نہ کوئی ساڈی ذات پہچانے نہ کوئی سانو مننے. انہوں نے یہ ریج نہیں ہوندی کہ لوگ ساڑیاں تعریفاں کرن ساڈے ہاتھ چومن نہیں. وہ تو میرے پیر پڑھتے ہوندے ہیں کوئی ایسی جگہ کہیں ہوتی اکیلے بیٹھے رہتے یاد ان کی دل نشیں ہوتی. جماعت میں کوئی پتہ جماعت جانتا بھی اج ہے نا ٹھیک. اس صفت کا اگر تجھے ملے گدا جانو دل سے اس کے قدموں پہ ہو فدا. اس صفت دا اگر کوئی درویش مل جاوے ان دی بیعت کر لا. بیعت کیویں ہوندی؟ مرید لا یرید. مولانا روح فرماندے نے امام غزالی فرماندے نے مرید لا یرید. مرید وہ ہوتا ہے جس کا اپنا ارادہ ہی نہ ہو. پیر آکھے دن ہے تو وہ آکھے دن ہے, پیر آکھے رات ہے تو مرید آکھے رات ہے. مولانا روح فرماندے نے مرید مردہ بدس غسال جی میں مردہ نوالن والے دے ہاتھ وچ ہوندا ہے. کدی مردہ آندا پانی ٹھڈا کیوں پائے, پانی گرم کیوں پایا, میرا گوڈا سکا رہ گیا ہے. کدی مردہ بولدا ہے.
انج ہی مرید ہوگی. جس وقت انج بن جائے گا تو پھر تینوں فیض ملے گا. گندے بانڈے وچ تو عورتاں دودھ نہیں وداندیاں، گندے سینے وچ خدا دا ولی فیض کیویں رکھے گا؟ یہ کتاباں وچ تو ہے نہیں. صد کتابو صد ورق در نار کن، روئے دل را جانب دلدار کن. مولانا روم فرماندے ام العلماء انہاں دا لقب آ، عالماں دی ماں، بڑیاں کتاباں لکھیاں، بڑے مدرسے پڑھائے. جدوں مرید ہوئے فرماندے نے مولوی ہرگز نہ شد مولا روم، تا غلام میں شمس تبریزی نہ شد. میں حقیقت وچ مولوی نہ بن سکیا جب تک میں نے شاہ شمس تبریز دی غلامی اختیار نہیں. مولا مولوی نے آخیا حضرت تسی تو آپ بڑے وڈے عالم ہو، بڑیاں کتاباں لکھیاں نے، انہاں کول تھانوں کی ملیا ہے؟ آپ فرماندے نے کار پاکاں راہ کے آسز خود مگیر، گرچ مانت در نوشتن شیر و شیر. انہوں اپنے رنگا نہ سمجھو، جی میں شیر تے شیر لکھن تے ایکو جائے، مانے دا فرق ہے. کال راہ بگزار مرد حال شو، پیش مرد کاملے پامال شو. او کال کال چھڈ، حال پیدا کر. یہ کتھوں ملے گا تینوں؟ کسے اللہ دے ولی دیاں قدماں دی خاک بن جا، اتھوں ملے گا. میرے حضرت صاحب فرماندے ہوندے ہیں، اللہ تعالیٰ انہوں نے درجات بلند کرے، کہ مولانا روم اور امام غزالی رحمت اللہ علیہ یہ تصوف وچ آئے تو خدا نے تصوف تے احسان کیتا، کیونکہ بزرگی ظاہر علم وچ نہیں ہوندی. جیم جے کر دین علم وچ ہوندا سر نیزے کیوں چڑھ دے. ظاہر علم کی ہے؟ سانو علم ہے کہ جھوٹ بولنا گناہ، یہ علم ہی ہے نا. مڑ چھڑ کے دسو، تھانیاں دے بوئے اگے لکھیا ہے جڑا رشوت لوے دیوے جہنمی، یا جیڑا گناہ تو کرنا تینوں پتہ نہیں، چھٹدا نہیں. علم تو ہے، وہ ہور علم ہے جیڑا گناہ چھڈاوندا ہے. میرے آقا نے فرمایا جو کچھ میرے سینے میں تھا میں نے ابا بکر صدیق کے سینے میں ڈال دیا. یہ سینہ بسینہ آندا ہے، کتاباں والا علم نہیں ہے. میرے حضرت صاحب فرماندے ہیں عالم تے دوہری محنت کرنی پوندی، ان دا اگلا مٹاونا پوندا ہے، مڑ نویں سر لکھنا پوندا ہے. ان پڑھ تے تھوڑی محنت ہوندی، وہ چٹا جا کاغذ وہ اگے لیا کے رکھ دیندا، لا پیرا جویں مرضی لکھ لا. مولوی نو مرید کرنا تے مرغ نو ذبح کرنا دوویں کام اوکھے نے. مولوی ایویں تو نہیں مرید ہو جاوے گا، آخر وہ عالم ہے، اگو نکتہ چی نہیں کرے گا. اے حدیث کتھے جی؟ ان پڑھا کی پوچھے گا تیرے کو؟ اس چٹا کاغذ اس تیرے اگے لیا. یہ خوش خط میں وہ سوکھیاں دسیاں نے کہ ان پڑھ بندہ بھی ویکھ لوے گا. نمبر 1 شریعت دا پابند، نمبر 2 بے تما ہوئے، نمبر 3 انہوں کسی بزرگ دی خلافت ہو. کئی پیر ایسے نے جن اپنے باپ دی بیعت ہی نہیں کیتی. جدوں بیعت نہ کریے تو فائدہ ہوندا ہے؟ وہ اجے بھی آندے نے میرے والد ماجد نے فرمایا. ابو جہل بھی حضور نو بھتیجا تو سمجھدا، نبی نہ سمجھ. حضرت بلال نبی سمجھ دیا، حبش چو آئے وکدے آئے تو مالا مال ہو. اکثر بیویاں خالی رہی نے بزرگاں دیا، اکثر اولاد خالی رہی ہے. اکثر سمجھ دیو نا بھی زیادہ تر ساری اولاد اس پاسے نہیں لگی، ساری برادری انہوں نہیں منیا. دور دور تک فیض انہوں پڑ گیا لیکن برادری نے نہیں منیا، پنڈ دیاں شہر دیاں لوکاں نہیں منیا. قسمت چنگی ہوئے تو ابا بکر صدیق بھی بن سکتا ہے.
بچپن وچ رل کے کھیڈے اسے شہر دے ہیں، لیکن آپ نے کدے معجزہ منگے ہی نہیں۔ شریعت دا پابند یہ ترائے چیزاں ویکھو، جیسے ویکھ کے تے مرید ہو جاویں۔ ہن پیچھے تینوں کوئی آن کے آکھے تیرا پیر تے شراب پیندا پیا، ان دی گل نہ سونا، یہ شیطان اندے وچ آیا ہے۔ اس تا لوکاں نوں شراب چھڈا دیتا ہے، اس تا لوکاں کو رشوتاں چھڈا دتیاں نے، اس لوکاں نوں داڑیاں رکھا دتیاں نے۔ با اپنے خواجہ معین الدین چشتی رحمت اللہ علیہ انہاں دے پیر نوں الہام ہویا کہ 70 خلافتاں نے 70 خلافتاں اپنی جماعت وچوں جنوں دل کر دی دے چھڈ۔ اللہ والیاں نوں پوچھ ہونی ہے بھی کتھے دتیاں نے۔ وہ مڑ ویکھ دے نے، چیک کر دے نے بھی کیڑا اس قابل ہے تے کیڑا نہیں۔ انہاں بزرگاں نے جویں 11ویں تے فقیر کٹھے ہوندے نے صدقے تے فرمایا اج ہنیرا بڑا ہو گیا ہے۔ وہ مرید ہسن لگ پے، پیر پتہ نہیں وجد چ یا کسی سورج روشن ہے، یہ آندے ہنیرا ہو گیا۔ خواجہ معین الدین چشتی رحمت اللہ علیہ اٹھے، وہ دیوا بال کے انہیں محفل چ لیا کے رکھ دیتا۔ مرید ہسن لگ پے، وہ مستانیا پیر تا بھلا کسے منزل تے تینوں نہیں دسدا پیا بھی سورج روشن ہے؟ آپ نے فرمایا میری نظر چ قصور ہو سکتا ہے، میرے پیر دی زبان چ قصور نہیں ہو سکتا۔ مڑ پیر نے داڑھی منا دیتی، سارے نس گئے۔ خواجہ معین الدین چشتی رحمت اللہ علیہ بیٹھے رہے۔ ہارون دمانی جیسے وہ ٹرے تو یہ خواجہ معین الدین چشتی رحمت اللہ علیہ مگر مگر ٹر۔ آپ نے سوچا کہ مرید تا ہیک کیا، دوئے تے چوری دے مجنوعان۔ پیچھا مڑ کے آکھیا بیٹا تو کون ہے؟ آکھے جی میں تھوڑا مرید ہوں۔ تو ویندا نہیں پیا میں گمراہ ہو گیا ہوں؟ میں جی ویندا پیا، پر ستا بندہ آکھے نا میں ستا پیا ہوں، وہ جاگدا ہوندا۔ ٹھیک پڑھ لو۔